إذا تتلى عليهم آيات الرحمن خروا سجدا وبكيا۔ گزشتہ خطبات جمعہ تو ہونا سات خوش نصیباں دا تذکرہ چل رہا جڑے قیامت والے دن اللہ دے سائے تلے ہون گے۔ ساڑھے دادا استاد رانا محمد شمشاد سلفی رحمت اللہ علیہ ایک دن انہاں دے پیچھے جمعہ پڑھن دا اتفاق ہوا کہ تمہیں پتہ ہے پھر استاد ہی ہوتا ہے تے پھر دادا استاد تے پھر کیا ہی بات ہے۔ انہوں نے گل ہی اتوں شروع کی تھی کہ سات دا لفظ کیویں آیا ہے، کس طرح ساڈے معاشرے کے اندر استعمال ہوتا ہے۔ فرمان لگے کہ پنجابی دا محاورہ ہے سات بسم اللہ، سات بسم اللہ جی آیا۔ پھر فرمان لگے کہ تسی آندے ہو کہ میں تینوں ستا ماما دا پیار دینا۔ آج نہیں پتا جی یہ لفظ کتوں آیا۔ فرمان لگے کہ اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دیاں رضائی ماما سات سن۔ خیر انہوں نے ایک تاریخی بات بیان کی تھی اتوں یہ بنیا کہ میں تینوں سات ماما دا سلام پیش کرنا، تینوں سات بسم اللہ جی آیا۔ تو تسی بھی کنا دا تذکرہ سن رہے ہو، سات خوش نصیبہ دا تے تھاک تے میرا خیال ہے گئے ہونے ہو تے آج آخری خوش نصیب۔ انشاءاللہ گل پوری ہو جائے گی، حوصلہ رکھو تھوڑا جا۔ ستواں خوش نصیب ہے فرمایا وَرَجُلٌ ذَكَرَ اللَّهَ خَالِيًا فَفَاضَتْ عَيْنَاهُ کہ ستواں خوش نصیب ہوئے کہ ایسا بندہ جڑا کلا ہے کہ اللہ نو یاد کرتا ہے، فَفَاضَتْ عَيْنَاهُ تے اودیاں اکھاں دے وچوں آنسو جاری ہو جاندے۔ یہ بظاہر تے ایک ہی گل معلوم ہوندی ہے، بظاہر تے ایک ہی گل معلوم ہوندی ہے، لیکن یہ اندر کئی چیزاں آ گئی ہیں۔ سب تو پہلی چیز اللہ نو یاد کرنا، اللہ نو اس انداز نال یاد کرنا کہ اللہ دا تصور ہوئے، اللہ دی پہچان ہوئے، اللہ دی محبتہ دا اندازہ ہوئے، اللہ دے غیظ و غضب دا اندازہ ہوئے، اللہ دی ناراضگی دا ڈر ہوئے، تے پھر اللہ دا ڈر پیدا ہوتا ہے۔ سب تو پہلا اللہ نو یاد کرنا، نمبر دو انہوں پہچان کے، انہوں جان کے، انہوں سجان کے، تے پھر اللہ نو یاد کرنا تے پھر نتیجہ کی نکلے گا کہ اللہ کا ڈر پیدا ہوئے گا۔ تے جب اللہ کا ڈر پیدا ہوئے گا پھر اگلا نتیجہ یہ نکلے گا کہ اکھاں جو آنسو جاری ہو جان گے۔ تے آؤں سب تو پہلا اللہ نو یاد کرنے والیاں دے بارے میں تانوں چند باتاں سنا دیا۔ اللہ حضور جلال والاکرام فرماتے ہیں کہ وہ لوگ جڑے اللہ کو یاد کرتے ہیں کھڑے ہو کے بھی یاد کرتے ہیں، بیٹھ کے بھی یاد کرتے ہیں، لیٹ کے بھی یاد کرتے ہیں، ہر حال کے اندر مینوں یاد رکھتے ہیں، مینوں بھلاندے نہیں۔ اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے کہ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام ہر حال اندر اللہ کو یاد کرنے والے سن، اللہ کا ذکر کرنے والے سن۔ اور قرآن نے کی فرمایا؟ فرمایا فَاذْكُرُونِي أَذْكُرْكُمْ وَاشْكُرُوا لِي وَلَا تَكْفُرُونِ۔ فرمایا مینوں یاد کرو میں تمہیں یاد رکھاں گا، تسی میرا ذکر کرو میں تمہیں یاد رکھاں گا،
تسی میرا تذکرہ کرو میں تھوڑے تذکرے کرانگا فاذکرونی اذکرکم واشکروا لی ولا تکفرون نمبر 1 اللہ دا ذکر کرو نمبر 2 اللہ دا شکر ادا کرو نہ شکری نہ کریا جے اللہ نو یاد کر دے رہا جے تواڈی زبان اللہ دے ذکر دے نال کر رہے جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں ایک بندہ اللہ نو یاد کرنے والا ہے تے ایک بندہ اللہ نو یاد کردا ہی نہیں ایک ہر ویلے اللہ اللہ کردا رہندا ہے اللہ دے تذکرے کردا ہے اللہ دی صفاتاں بیان کردا ہے ہر وقت گل کردا تے عرش والے رب دی کردا ہے تے دوسرے نے کدی رب یاد کیتا ہی نہیں رب دا تذکرہ کدی کیتا ہی نہیں پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے اینا دعا دے اندر اینا ہی فرق ہے اینا ہی فرق ہے جویں زندے تے مردے دا فرق ہے جویں زندے تے مردے دا فرق ہے اینا دعا دے درمیان فرق ہے جڑا اللہ نو یاد کروانا تے جڑنے کدی اللہ نو یاد کیتا ہی نہیں جدی زبان تے کدی اللہ دا لفظ آیا ہی نہیں جدے تے کدی اللہ دی ذات دا تذکرہ آیا ہی نہیں فرمایا ورجل ذکر اللہ خالیا ففاضت عیناہ ایسا بندہ ایسا بندہ ایسا بندہ جڑا اللہ نو یاد کردا ہے اللہ دے تذکرے کردا ہے اللہ دا ذکر کردا ہے ففاضت عیناہ اودیاں اکھاں دے وچوں آنسو جاری ہو جاندے نے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی اپنی ذاتی کیفیت ہے اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے آپ فرماتے ہیں ان اتقاکم وعلمکم ان اتقاکم وعلمکم باللہ فرمایا تواڈے وچوں سب تو زیادہ اللہ دے کولوں ڈرنا تے تواڈے وچوں سب تو زیادہ اگر پہچان معرفت اللہ دی کینوں آنا میں محمد صلی اللہ علیہ وسلم نو ہے تواڈے وچوں سب تو زیادہ اللہ دے کولوں ڈرن والا بھی ہاں تے تواڈے وچوں سب تو زیادہ اللہ دی پہچان کرن والا بھی ہاں مینوں اللہ دی پہچان بھی ہے وے اللہ دی معرفت بھی ہے وے اج کئی صوفی لوگاں نے ذکر دا حلیہ بگاڑ دیتا آندے نے زبان تو اللہ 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 کر دے جاؤ لیکن ذہن وچ شیخ دا تصور رکھو شیخ کا تصور رکھ کے اللہ اللہ کرو یا اس مرشد کا تصور رکھو جنہیں ہاتھ تے تساں بیعت کیتی ہے اے تے کوئی حساب ہو گیا اتوں اللہ اللہ دے وچوں منافقت دو نمبری دو رنگی زبان تو تے بدار اللہ اللہ پہ کردا لیکن دعوت کی دینا ہے جی ایڈی دلیل کی ہے تو پتا کیا ہے دلیل کوئی نہیں کہ معرفتیاں گلا یہ تو ہمیں نہیں پتا یہ معرفتیاں گلا نے اللہ دے نبی نو معرفت نہیں سی پتا آپ نے فرمایا انا تقاکم وعلمکم جنی اللہ دی معرفت مینوں ہے تانوں جنی اللہ دی معرفت مینوں ہے تانوں نہیں فرمایا انا اتقاکم وعلمکم باللہ انا تواڈے وچوں سب تو زیادہ اللہ دی پہچان رکھن والا بھی میں ہاں تواڈے وچوں سب تو زیادہ اللہ دے کولوں ڈرن والا بھی میں ہاں اے تے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی کیفیت ہے اللہ فرماتے ہیں جننے بھی اساں نبی بھیجے نے آدم علیہ السلام آئے نوح علیہ السلام آئے ابراہیم علیہ السلام آئے موسیٰ علیہ السلام آئے یونس علیہ السلام آئے جننے بھی نبی آئے سارے دے سارے میرے کولوں ڈرن والے ہیں سارے دے سارے میرے کولوں ڈرن والے نے سارے
سارے دے سارے تقوی اختیار کرنے والے نے انہاں سارے دی کیفیت وے اللہ دے اللہ ذو جلال والاکرام نے قرآن کے اندر بیان کی تھی فرمایا اولئک الذین انعم اللہ علیہم من النبیین من ذریۃ آدم وممن حملنا مع نوح ومن ذریۃ ابراہیم واسرائیل وممن ہدینا واجتبینا اذا تتلی علیہم آیات الرحمن خروا سجدا وبکیا فرمایا جننے بھی نبی نے انہاں دے اوتے اللہ دیاں آیتاں پڑھیاں جاندیاں نے کیفیت کی ہے خروا سجدا وبکیا ایک رب دی راہ دے اندر اے اللہ کے سجدہ ریز ہو جاندے نے کیفیت کی ہوندی ہے بکیا انہاں دیاں اکھاں دے وچوں آنسو جاری ہوندے نالے روئی جاندے نے نالے سجدے کری جاندے نے نالے اللہ دے کولوں ڈردے جاندے نے اے سارے نبیوں دی کیفیت اے وے تے جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام تے پھر سب نالوں زیادہ اللہ دے کولوں ڈرن والے نے آؤ نا ذرا میں تذکرہ کراں حضرت عبداللہ بن شکیر رضی اللہ تعالی عنہ فرماندے نے ایک دن میں مسجد دے اندر داخل ہونا تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نماز پہ پڑھدے نے میں مسجد دے اندر آیا آپ نماز پڑھدے نے پہ وہو یصلی نماز پڑھدے نے پہ قیام کردے نے تے قیام دے اندر قرآن پڑھی جا رہے ہیں قرآن پڑھدے جا رہے ہیں قرآن پڑھدے جا رہے ہیں تے قرآن پڑھدیاں روئی جاندے نے حتیٰ کہ اتنا روندے نے کہ آپ دے سینے دے اندر گڑگڑان دی آواز پیدا ہو جاتی ہے ایڈی آواز پیدا ہوئی فرمایا جی میں ہانڈی اگلدی ہے جی میں ہانڈی اگلدی ہے ایج سینے دے وچوں ابلندی آواز ہوندی ہے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نماز دے اندر اینا روندے نے اینا قرآن پڑھدے نے اسی نے قل اللہ پڑھ کے جان چھڑا لینے ہیں جے مولوی صاحب کو چاہ رہے تا پڑھ ہی رہے تے ساڑھے گوڑے جواب دے دینے نے ادھیا نے اتنی لمبی جماعت نہ کروایا کرو پیارے پیغمبر علیہ السلام نماز پہ پڑھدے نے تے قرات لمبی پہ کردے نے پڑھتے جاندے نے تے روئی چھاندے نے قرآن دے نال پیار ہی ہے قرآن دے نال محبت ہی نہیں ہے اللہ سانوں ہی قرآن دا پیار نصیب کر دے اللہ سانوں ہی قرآن دی محبت نصیب کر دے قرآن دے نال پیار ہے نا محبت ہے نہیں ہے قرآن پڑھتے جا رہے ہیں روئی جا رہے ہیں تے اللہ کی فرماندے نے وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ تَرَىٰ أَعْيُنَهُمْ تَفِيضُ مِنَ الدَّمْعِ مِمَّا عَرَفُوا مِنَ الْحَقِّ اے اللہ دے نبی جدو تسی سنو گے قرآن سنو گے تے کی ویکھو گے تَرَىٰ أَعْيُنَهُمْ تفیض من الدمع مما عرفوا من الحق جڑا انہاں نے حق پہچان لیا اس پہچانن دی وجہ تو انہاں دیاں اکھاں چوں آنسو جاری ہو جاندے نے گل ہے کہ حق نو پہچانیا جائے گل اوتھے ہے نا کہ اللہ نو پہچان کے اللہ دا ذکر کرے اللہ دی رحمتاں دا بھی علم ہوے اللہ دے غصے دا بھی احساس ہوے اللہ دی ناراضگی دا بھی احساس ہوئے تے اللہ دے کولوں ڈرنا کیویں ہے اس انداز نال ڈرنا ہے کہ رب کتے ناراض نہ ہو جائے اے میں اللہ دا ڈر کہ اس انداز نال ڈرنا ہے کہ اللہ کتے ناراض نہ ہو جائے جے میں اے عمل کیتا اے گناہ کیتا کتے اللہ ناراض نہ ہو جان میں فلانا گناہ کیتا کتے اللہ ناراض نہ ہو جان اگر میں
فرمایا گناہ کیتا کہ اللہ ناراض نہ ہو جان. اللہ ذو الجلال والاکرام فرماتے ہیں واللہ احق ان تخشوا. اللہ سب تو زیادہ حق رکھتے ہیں کہ وہ کو ڈریا جائے. سب تو زیادہ اللہ کا حق بنتا ہے. تے لوگ کدے کو ڈرتے ہیں؟ کیمرے کو. کیمرے لگے ہون تے بے ایمانی نہیں کریں گے. تے کیمرہ نہیں لگا دے تے یاد رکھیا کر اس دنیا دے کیمرے تے کچھ بھی نہیں. جڑا اللہ نے اپنا کیمرہ فٹ کیتا نا اس دنیا دے کیمرے تے بندہ پہچانیا نہیں جاتا. لیکن اللہ نو تے ہر ایک شہادہ اللہ دا کیمرہ اتنا مضبوط ہے کہ لائٹ بند ہوئے بند ہوندا. دنیا دے کیمرے کنیکشن خراب ہو جائے تے بند ہو جاتے ہیں. اللہ دا کیمرہ رات دیاں تاریکیاں دے اندر بھی بند ہوندا, رات دے اندھیریاں دے اندر بھی بند ہوندا. فرمایا واللہ حق ان تخشوا. لوگاں دے کولوں نہ ڈرو, اللہ دے کولوں ڈرو. اور دوسری جگہ تے فرمایا لوگو تسی اللہ دے کولوں انج ڈردے ہو, تسی لوگاں دے کولوں انج ڈردے ہو, تسی لوگاں دے کولوں انج ڈردے ہو جویں اللہ دے کولوں ڈریدا. بلکہ فرمایا او اشد خشیہ, یا اللہ دے ڈرن نالوں وی بہتا تسی لوگاں دے کولوں ڈردے ہو. کیوں جی چوری کرنے والا اللہ کو ڈرتا یا لوگوں کو؟ کیوں جی ڈرتا ڈرتا چوری کرتا, چھپتا چھپتا چوری کرتا کتے کو مینو. تے اللہ کو ڈرن دی بجائے پھر لوگوں کو بہتا ڈریا. تے لوگوں نے جڑا ڈر گیا سو میں نہیں, جڑا لوگاں دے کولوں ڈر گیا مر گیا, جڑا رب کولوں ڈر گیا وہ تر گیا. تھوڑا جا فرق کر لیا نا بیٹا. لوگاں کولوں ڈرن والا مر گیا تے رحمان کولوں ڈرن والا تر گیا. کیویں تر گیا؟ فرمایا وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ. جڑا رب کو ڈر گیا اللہ فرماتے ہیں ایک جنت نہیں, جنت کے اندر ایک محل نہیں بلکہ دو محل عطا کرتے ہیں. کیوں نہیں ڈر گیا؟ پھر کہنا جڑا رب کو ڈر گیا وہ تر گیا, جڑا لوگاں کو ڈر گیا وہ مر گیا. نہیں سمجھ آئی تے قرآن دا ایک اور مقام سن لو. اللہ فرماتے ہیں انما تنذر من اتبع الذکر وخشی الرحمن بالغیب فبشرہ بمغفرۃ واجر کریم. فرمایا میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم انما تنذر من اتبع الذکر. جڑا اس ذکر دی پیروی کردا ہے, جڑا قرآن نو مندا ہے, جڑا اے تے ایمان رکھدا ہے, اونوں ڈراؤ اونوں ڈراؤ اونوں ڈراؤ. وخشی الرحمن بالغیب. جدوں تسی ڈراؤ گے او رب کولوں ڈرن لگ پوے گا, او رحمان کولوں ڈرے گا, بن ویکھے ہی ڈرے گا. اللہ نو ویکھیا نہیں پھر بھی, اللہ نو ویکھیا نہیں پھر بھی ڈرے گا. فبشرہ بمغفرۃ واجر کریم. اللہ دے نبی جڑا رحمان کولوں پھر ڈر گیا فبشرہ اونوں خوشخبری سنا دیو, اونوں دس دیو بمغفرۃ اور رب کولوں ڈرن والے تیری معافی تینوں معاف کر دیتا ہے, تینوں معاف کر دیتا ہے. وَأَجْرٍ کریم. تے تیرے واسطے بڑائی عمدہ اجر رکھیا. اگر گناہ ڈرن والے تے ڈردے رہندے نے, ڈرن والے تے اللہ دے کولوں
ڈردے رہندے نے اے بنی اسرائیل دا ایک بندہ کلا بہ کے رب کو ڈردا پیا دل وچ خیال آیا کہ جرم بڑے کیتے نہیں گناہ بڑے کیتے نہیں قصور بڑے کیتے نہیں تے دس رب کو کیڑا منہ لے کے جائے گا کلا بہ کے ڈردا پیا تصور کرتا پیا کہ میدان محشر برباد ہو گیا تے مینوں رب دی بارگاہ دے اندر پیش کر دتا جانا ہے تے تو جن کو قصور کیتے نے جرم کیتے نے تینوں امید کوئی نہیں کہ رب کو معافی مل جائے کیونکہ تو زندیاں نوں ہی نہیں چھڈیا تے مویاں نوں ہی نہیں چھڈیا مردیاں دے کفن لاندا رہیا او ظالما جے جرم کرنا ہی سی یار تے کسے جیوندے نوں ہاتھ پاندا اور تو مردیاں نوں ہی نہیں بخشیا اللہ اکبر اے ڈر گیا اے ڈر گیا جدوں یہ ڈر گیا تے صبح ہوندی ہے اپنی آل اولاد نوں جمع کردا تے آندا جدوں میں مر جاواں تے مینوں جلا دیا جے اے خیال وچ ہی نہ آیا کہ جہدے کولوں میں ڈرندیا وہ تے بڑا ہی غفور رحیم سوچ میرا اپنی نالے علم ہوندا اپنا جہدے کولوں میں ڈرندیا وہ تے بڑا ہی غفور رحیم ہے انہیں کیا جرم بڑے کیتے گناہ بڑے کیتے زندے تے ایک پاسے اور جا بعد وقت تو مردیاں نوں ہی نہیں بخشیا تے تینوں رب نے کتھے بخشنا ایدا حل کی حل سوچدا اپنی آل اولاد نوں جمع کردا تے آندا مینوں جلا دے اجے راکھ دا ٹیر بنا دے اجے میری راہ نوں ہوا دے اندر اڑا دے اجے ہڈیاں پانی دے اندر بہا دے اجے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اے بندہ مر جاندا دنیا تو ٹر جاندا ایدی اولاد نے جویں باپ نے سمجھایا سی اونج ہی کیتا اینوں جلایا ایدی رات بنائی ہوا اندر اڑا دیتی ایدیاں ہڈیاں نوں پانی دے اندر بہا دیتا ایک روایت دے اندر موجود ہے انہاں نے ہڈیاں نوں ہی پی لیا ہڈیاں بھی ثابت نہ رہن دیتیاں ہڈیاں نوں ہی پیس لیا انہاں دا پاؤڈر بنا کے تے پانی دے اندر بہا دیتا جدوں پانی دے اندر بہا دیتا جاندا ہے ہوا دے اندر اڑا دیتا جاندا ہے تے اللہ فرماتے نے کون انما امره اذا اراد شيئا ان يقول له كن فيكون جدوں کسے کام دا ارادہ کر لیندا پھر کون کہندا تے اللہ نے کون کیا ہوا نے ساری رات جمع کر کے رب کے پیش کر دیتی اللہ نے کون کیا تے ہوا پانی نے سارا وہ ہڈیاں دا پاؤڈر جڑا جمع کر کے رب کے پیش کر دیتا ہے اللہ نے کون کیا تے جیوندا جاگدا انسان اللہ دے سامنے کھڑا ہو جاندا ہے آج میرے رب دی طاقت اللہ نے احمد نہیں آکھیا او بندیا جے تو قیامت والے دن تے یقین نہیں نہ ہوندا ذرا میری زمین تو نس کے تے وہاں نہ جانا والا کتھے جانا ہے میرے آسمان تلے نکل کے تے وہاں جے تو میری زمین تو نہیں نس سکدا تے قیامت والے دن میری عدالت تو بھی نہیں بچ سکدا پاویں اپنے آپ نو جلا لئی پاویں اپنے آپ نو راکھ دا ٹیر بنا لئی میں پھر بھی تینوں اپنی بارگاہ دے اندر کریا کاری لینا ہے میں تینوں اپنی بارگاہ دے اندر کھلار کے سوال کرنا ہے دس کی کر کے آیا ہے اللہ اللہ نے کون آکھیا جیوندا جاگدا انسان کھڑا ہو سکتا اللہ دے نے میریاں رحمتاں تے بڑیاں وسیع سن اے دس اپنی اولاد نو ساڑن دا حکم کیوں کیتا ہے
کہ اپنی اولاد کو سارے دا حکم کیوں کیتا ہے؟ کیوں وصیت کی سیا، کیوں نصیحت کی سیا، کیوں انہاں دی تربیت کر کے آیا سا؟ تے ایک کوئی لفظ بولدا، ایک کوئی لفظ بولدا، اے لفظ جڑا اے میرا لفظ نہیں، تہاڈا نہیں، کسے ولی دا نہیں، اے لفظ او لفظ جڑے جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دی زبان نبوت تو نکلیا، اے دے اندر شک کوئی نہیں جے، شبہ کوئی نہیں جے۔ آپ فرماندے نے ایک کوئی لفظ بولدا آندا مخافتا کا، اللہ تیرے کولوں ڈر گیا، مخافتا کا، اللہ تیرے کولوں ڈر گیا، تیرے اگے کھڑا ہوں تو ڈر گیا۔ اللہ فرماندے نے جے تو ساڈے کولوں ڈر گیا تے جا تینوں معاف کر دیتا ہے۔ کیوں نہ قرآن کہے انما تنذر من اتبع الذکر وخشی الرحمن بالغیب فبشرہ بمغفرۃ واجر کریم۔ جیڑا رحمان کو ڈر گیا او دے واسطے مغفرت بھی ہے، او دے واسطے اجر بھی ہے۔ فرمایا وَرَجُلٌ ذَكَرَ اللَّهَ خَالِيًا فَفَاضَتْ عَيْنَاهُ، اے اللہ بہ کے اللہ نو یاد کردا ہے، کلا بہ کے اللہ نو یاد کردا ہے تے رب کولوں ڈرن لگ پیندا ہے، تیریاں اکھاں چوں آنسو جاری ہو جاندے نے۔ فرمایا قیامت دا دن ہوئے گا، ایسے خوش نصیب نو میں اپنے سائے جگہ عطا کر دیاں گا۔ نہیں سمجھ آئی تے جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک دن خطبہ ارشاد فرما رہے ہیں، صحابہ بیٹھے نے، آپ خطبہ ارشاد فرما رہے ہیں تے نبی علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں لو تعلمون ما اعلم، اگر تسی او کچھ جان لو جو کچھ میں جاننا، اگر تانوں انہاں گلاں دا پتہ لگ جائے جنہاں دا مینوں علم ہے، اور مینوں تے رب نے برزخ دے معاملات بھی وکھا دیتے نے، مینوں تے رب نے قبر دے حالات بھی وکھا دیتے نے، مینوں تے رب نے جہنم دے حالات بھی دکھا دیتے نے، میں تے اکھیں ویکھ آیا جہنمیاں دے حالات کی نے، میں تے اکھیں ویکھ آیا قبر دے حالات کی نے۔ لو تعلمون ما اعلم، اگر تانوں انہاں گلاں دا پتہ چل جائے جنہاں دا مینوں علم ہے تے پھر لذاہبتم قلیلا، تسی تھوڑا ہسیا کرو گے، ولا بقیتم کثیر، پھر تسی بہتا رہو گے، تھوڑا ہسو گے۔ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اتنی کھل کیتی ہے تے صحابہ دے سامنے بھی وہ سارے منظر آ جاندے نے جڑے پیارے پیغمبر علیہ السلام دے کولوں سنیا کرتے سن کہ جہنمیاں دے حالات انج دے ہون گے کہ پین واسطے پانی لبے گا، پین واسطے پانی نہیں لبے گا، 70 ہاتھ گز لمبے زنجیراں دے نال انہاں نوں جکڑ کے جہنم دے اندر سٹیا جائے گا، اے چیخو پکار کرن گے، انہاں دے جسم جل جان گے، پیپ پہ جائے گی، انہاں دے جسم دے وچوں نکلن والا خون تے پیپ انہاں نوں پین واسطے دتا جائے گا، کھان واسطے تھوڑ دا درخت دتا جائے گا، اے تھوڑ کھان گے او دے کانٹے حلق دے اندر پھس جان گے، پانی منگن گے تے پانی نہیں ملے گا، اگر ملے گا تے بڑا ہی گرم پانی ملے گا، وہ گرم پانی پین گے، جو اپنا گرم پانی دا پیالہ منہ دے قریب کرن گے، اتنا گرم ہوئے گا، اتنا گرم ہوئے گا، وہ دی بھاپ دے نال ہی وہ دے چہرے دا گوشت گل کے نیچے گر جائے گا۔ آپ نے تے دو لفظاں دے اندر ہی صحابہ نو سمجھا دیتا، لو تعلمون ما اعلم، اور جو میں جاننا اگر تسی جان لو، تسی تھوڑا ہسو گے، بہتا رو گے، اتنی گل کیتی ہے تے صحابہ نو سارے منظر یاد آ جاندے نے، اے جس قبر دے اندر اسا جانا ہے، یا جنت دے باغاں دے وچوں ایک باغ ہے، یا جہنم دے کھڑیاں دے وچوں ایک کڑا ہے، اور ساریاں گلاں صحابہ دے سینے دے اندر گھومن لگ پیندیاں نے کہ آپ نے فرمایا کہ مجرم نو قبر انج دبائے گی
کہ سجیاں پسلیاں کھبے ہو جان گیاں تے کھبیاں سجے ہو جان گیاں مجرم دی قبر جہنم دا گڑا بن جائے گی جہنم دا بستر بچھایا جائے گا جہنمی لباس پہنایا جائے گا جہنم دی طرف کھڑکی کھولی جائے گی یہ سارے منظریات حج اندر ہیں تے حدیث پاک کے اندر موجود ہے آپ نے جمعہ پڑھا دیا اینی گل کیتی ہے کہ جنہ گلاں دا صحابہ مینوں علم ہے انہاں دا تانوں پتہ لگ جائے تسی تھوڑا ہسو گے بہتا رو گے تے فرمایا فقط اصحاب رسول اللہ ادھر میرے والے کو صحابہ نے پڑھنے لے انہاں پڑھنیاں نوں سیدھا کیتا اپنے منہ چھپا لینے اپنے چہریاں تے کپڑا کر لیا تے زارو کتار رونا شروع کر دیندے نے چیخاں مار مار کے روندے نے لہم خنین فرمایا چیخاں مار مار کے رونا شروع کر دیندے نے کیونکہ اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے انہاں نوں رب کولوں اس انداز نال ڈرایا کہ لوگوں جو مینوں پتہ تانوں پتہ لگ جائے تے زارو کی تھا رونا شروع کر دیو فرمایا ورجل ذکر اللہ خالیا فقادت عیناہ اللہ بیٹھ کے اللہ نوں یاد کردا ہے رب دے ڈر تو ایدیاں اکھاں چوں آنسو جاری ہو جاندے نے اللہ انہوں اپنے سائے تلے جگہ عطا کر دیں گے پھر میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا دو قطرے اللہ نو بڑے پسند نے کنے دو قطرے اللہ نو بڑے پسند نے ایک خون دا قطرہ جڑا رب دی راہ وچ نکل جائے مجاہد دا خون بہ جائے تے اللہ دی راہ دے اندر شہید ہو جائے ایرا خون بہنا اللہ نو بڑے پسند ہے فرمایا کل قیامت دا دن ہوئے گا شہید آئے گا ایدے زخم تازہ ہوں گے ایدے زخمہ جو خون نکل رہا ہوئے گا خون دے قطرے ٹپک رہے ہوں گے ایدے خون جو بدبو نہیں آئے گی دنیا دے اتے خون جو بدبو ہوں دیئے سمیل ہوں دیئے آپ فرماتے ہیں ایدے خون بھی جو بدبو نہیں آئے گی بلکہ کستوری نالوں زیادہ عمدہ خوشبو آئے گی ایک خون دا قطرہ اللہ نو بڑا پسند ہے دوسرا قطرہ فرمایا آنکھ جو نکلن والا اللہ دے ڈر تو نکلن والا او جہنم جدا عذاب بڑا سخت ہے او جہنم جدی آگ بڑی تیز ہے او جہنم جدی آگ دنیا دے نالوں 69-70 گنا زیادہ تیز ہے فرمایا دنیا دا کوئی پانی بلکہ سمندرہ دا پانی اس جہنم نو ٹھنڈیا نہیں کر سکتا اگر رب کو ڈر کے ایک قطرہ تیری آنکھ چوں نکل آئے تے جہنم دی آگ نو ٹھنڈیا کر دے اللہ سانو اپنے کو ڈرن دی توفیق عطا تے کیڑا خوش نصیب فتوا وراجل ذکر اللہ خالیا ففاضت عیناہ اللہ نو یاد کردا ہے تے کلا بیٹھ کے کردا ہے اج تے کلیاں بیٹھ کے یاد کرنا اور مشکل ہو گیا موبائل نے ہر ایک دی تنہائی خراب کر دیتی ہے لیکن بڑا ہی خوش نصیب ہے جن نے اپنی تنہائی نو پاک رکھیا میرے پاک پیغمبر علیہ السلام فرماتے ہیں کل قیامت دا دن ہوئے گا ایسے لوگ ہوں گے اللہ دی بارگاہ دے اندر اجر بڑے کیتے ہوں گے نیکیاں بڑیاں کیتیاں ہوں گیاں لیکن انہاں دیاں نیکیاں دا مول کوئی بھی نہیں انہاں دیاں نیکیاں نو انج اڑا دیتا جائے گا جویں ہوا دے اندر روئی نو اڑا دیتا جاندا ہے انہاں دیاں نیکیاں ککھاں نالوں وی ہولیاں ہون گیاں آپ فرماندے نے حالانکہ نیکیاں تھوڑیاں نہیں بلکہ تہامہ ایک پہاڑ ہے آپ نے وہ دی مثال دے کے فرمایا کہ تہامہ پہاڑ دے برابر انہاں دیاں نیکیاں ہون گیاں لیکن انہاں دا مول کوئی نہیں پوے گا ککھاں نالوں ہولیاں انہاں دیاں نیکیاں ہون گیاں اللہ دے نبی انہاں دا قصور کی ہے جرم کی ہے فرمایا انہاں دا قصور ہے کہ ظاہری طور تے نمازاں پڑھنے والے ہوں گے قرآن پڑھنے والے ہوں گے نیکیاں کرنے والے ہوں گے لیکن انہاں دی تنہائی انتہائی زیادہ خراب ہوئے گی تنہائی دے اندر گناہ کرنے والے تنہائی دے اندر فحاشی ویکھن والے تنہائی دے اندر اللہ دے کولوں نہ ڈرن والے فرمایا انہاں دی نیکیاں اللہ ککھاں نالوں وی ہولیاں کر دیں گے دعا فرماؤ اللہ سانو تنہائی اپنی پاک رکھن دی توفیق نصیب فرمایا اسی تنہائی پکی
پاکیزہ شخص دی ورجل ذکر اللہ خالیا ففاضت عینا اتنی پاکیزہ تہائی کہ رب نو یاد کردا پیا تے اللہ دے کولوں ڈردے ہویا ایدی اکھاں چوں آنسو جاری ہو جاندے نے فرمایا قیامت دا دن ہوئے گا جس دن کوئی سایہ نہیں ہوئے گا ایسے شخص نو میں اپنے سائے تلے جگہ عطا کر دیاں گا سبحان ربک رب العزت عما یصفون